میں دعوت خطاب دیاں گا قاری قرآن بلبل قرآن محترم جناب بنیامین عابد حافظہ اللہ تعالیٰ کو قرآن و حدیث نال ساڑے دلاں نو منور فرمان۔ وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ مڑ مڑ کے تو نئے ہتھانوں کدی من میں اپنا دھو لیا کر انہیں ہاتھ سے عابد چنگے نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بولیا کر مطلب ہووے تے ہو لینے کدی بن مطلب بھی ہو لیا کر مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی فضل و کرم ہے او دی توفیق خاص نال اج جس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آج دے اس پروگرام دے میزبان کنوینئر اور اہتمام کروانے والے احباب جماعت اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے محترم بھائی ابو بکر صاحب جناب حافظ شفیق بٹ صاحب بدرگ عالم دین جناب محترم یحییٰ صاحب و دیگر جتنے بھی دوست و احباب مولانا طاہر ندیم صاحب بھائی انس صاحب علاقہ برد جید علماء کرام جو سٹیج تے تشریف فرما اللہ پاک سب نو دنیا آخرت دیاں بلائیاں نصیب فرمائے میرے ذمے جو عنوان لگایا گیا ہے او صلہ رحمی دے حوالے نال ہے صلہ رحمی دی بہترین مثال گلاب دا پھول ہے کتنا خوبصورت کتنا دلکش
اور کتنا دل نشیں ہے، لیکن ایدی ساری خوبصورتی دا راز صلہ رحمی ہے۔ کئی ایک پتیاں نے جنہاں نے ایک دوسری نو صلہ رحمی دی جفی پائی ہوئی ہے، آپس اندر جڑ کے بیٹھیاں نے، ایک دوسرے نو برداشت کر کے بیٹھیاں نے، ایک دوسرے نال جڑ کے بیٹھیاں نے، بس انہاں دا آپس اندر جڑ کے مل کے ایک دوسرے نو برداشت کر کے بیٹھن دا نام ہی گلاب دا پھول ہے۔ اور اگر ایک دوسرے تو جدا ہو جان، الگ ہو جان، پھر انہاں نو کوئی گلاب دا پھول نہیں کہے گا، پھر یہ محض پتیاں ہون گیاں، اور پھر انہاں دے مقدر دا عالم ہوئے گا، کچھ ابن آدم دے پیراں تھلے رول جان گیاں، کچھ ابن آدم دی قبر اتے پہ جان گیاں۔ صلہ رحمی کی بہترین مثال کسی فروٹ والے سے بھی لی جا سکتی ہے۔ ایتھوں باہر جاؤ کسی فروٹ والے دے کول، تو انہوں دے کول دو طرح دے انگور نظر آن گے۔ کچھ انگور اوپر ایک بہترین چھابہ ہے، چمکیلا، او دیتے چمکیلیاں پٹیاں لگیاں نے، خوبصورت انگور نے اتے شاپر لا کے محفوظ کیتے ہوئے نے، ہاتھ اندر ایک نکا جا صافہ پکڑے ہے، بار بار چال مار دائے کہ انہاں تے مکھی نہ بہ جائے، مٹی نہ پہ جائے۔ انہوں جا کو پوچھو جی یہ کنے دے کلو نے، وہ کہے گا جی یہ 600 دے کلو نے۔ تے تھوڑا جا غور کرو تے اسی فروٹ والے کول تھلے جے کر کے گندے جے چھاپے چور بھی انگور پین لبڑے ہوئے مٹی پئی، انہیں شاید انگور نہ ہون جنیاں اتے مکھیاں بیٹھیاں نے۔ پوچھو جی ہے کنے دے کلو نے، ہوگا نا یہ 200 دی بھی دے دن لے جا، پائیو 600 دے، اے 200 دے، او 600 دسن لگے آئیں جو بولنا ہے جو میں ڈرانا ہے، یہ 200 دسن لگے آئیں جو میں ترلا کرنا ہے، وہ بھی انگور نے ہے، اے بھی انگور نے ہے، وہ بھی مٹھے نے ہے، اے بھی مٹھے نے۔ وجہ کیے وجہ واضح ہے، وہ اپنے گوشیاں نال تے خوشیاں نال جڑ کے بیٹھے نے، اے سارے وقت ہوئے بیٹھے نے۔ جدو بندہ اپنے تو وقت ہو جائے پھر بندے دا ریٹ بھی نہیں رہندا تے بندے دا گریٹ بھی نہیں رہندا، تے بندہ صلہ رحمی ادو ہی کر سکتا ہے جدو ایک دوسرے دی خوشی بھی برداشت کرے تے غمی بھی برداشت کرے تے ایک دوسرے دی ترقی بھی برداشت کرے۔ بعض بندے انہیں خوشی برداشت کر دینے انہوں کو غمی نہیں کسی دی ویکھی جاندی، بعض انہیں خوشی غمی برداشت کر دینے انہوں کو کسی دی ترقی نہیں ویکھی جاندی، تے بیماری ہے سانو ہی۔ آسمان تے سورج ہے، آسمان تے ستارے نے، ستارے کڈے سونے نے، کڈے چمکدار نے، پر چانے نانو زیادہ سونا ہے۔ سارے ستارے رل کے چاند دی خوبصورتی دا مقابلہ نہیں کر سکتے، تے چاند بڑا سونا ہے، پر چاند نالو سورج کتے سونا ہے، وہ روشنی بڑی ہے، چاند بھی رل جائے، ستارے بھی رل جان، یہ سارے کٹھے ہو کے چاند دی سورج دی روشنی دا مقابلہ نہیں کر سکتے، بلکہ سورج دی اتنی زیادہ روشنی ہے جدو او ہوندا ہے نہ چاند دسدا ہے نہ سورج نہ ستارے دسدے نے۔ تے کدی تسی سنیا ہے کہ ستاریاں رل کے چاند نال بہ کے گول میز پریس کانفرنس کیتی ہوئے بھی آ جڑا سورج صاحب ہے نا،
یہ ساڈے حسن چ بڑی رکاوٹ پاندا ہے. آ جاندا تے سانو کو پوچھدا نہیں تے کسے دن راہ مل کے بہ جانے ہاں تے جدوں آوے تے پھڑ کے قتل کر دینے ہیں. کدی سنیا ہوئے؟ بولو نہیں. اے بیماری جدوں لگ دی ابن آدم نہیں لگ دی. اے پیڑ جدوں پیندی ہے بندے نہیں پیندی. پراواں دا راہ ڈکدا ہے تے بندہ ہی ڈکدا ہے. بندے ماردا ہے تے بندہ ہی ماردا ہے. بندیاں دیاں ترقیاں تو سڑدا ہے تے بندہ ہی سڑدا ہے. اور کوئی شے نہیں. دعا کیجیے اللہ پاک ہمیں ایک دوسرے کے ساتھ مل کر رہنے کی توفیق عطا فرمائے. یہ ادو ہی ممکن ہوئے گا جدو ایک دوسرے دے حقوق نو پہچانیا جائے گا. مینوں پتا ہوئے کہ میرے بھرا دے کی حقوق نے, مینوں پتا ہوئے میری امی جی دے کی حقوق نے, میرے ابا جی دے کی حقوق نے, رشتہ داراں دے کی حقوق نے. تے اللہ پاک نے اے جڑی میں آیت بیان کیتی ہے دی وچ اللہ پاک نے درجہ بدرجہ سارے حقوق بالتفصیل بیان فرمائے نے. میں انشاءاللہ ایک پاس شروع کروں گا. جتنے بیان ہو گئے اتنے کریں گے, جڑے رہ گئے وہ پھر کدی کر دیں گے انشاءاللہ. ذرا توجہ کرنا, غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو ادھتی عمل کرن دی توفیق عطا فرمائے. آواز چننا ایکو پیچھے جڑی ہے تھوڑی جی کم کر دیو. سادہ آواز ذرا زیادہ بہتر ہوندی ہے, ان تھوڑی جی تیز کر دیو آواز, تاکہ میں مائک تو منہ کدی پیچھے بھی کراں تے آواز کلیئر تے صاف آ سکے. جزاک اللہ خیر. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ. فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ. اللہ پاک فرماتے نے وَعْبُدُ اللَّهَ, عبادت اللہ پاک دی کرو, سجدہ اللہ واسطے, رکوع اللہ واسطے, منت سماجت اللہ واسطے, مدد دا نعرہ اللہ واسطے, مشکل کشائی دی صدا اللہ واسطے, حاجت روائی دی ندا اللہ واسطے, چاول پکا کے مننے اللہ واسطے, زردہ پکا کے مننا اللہ واسطے, ٹھنڈے پانی دی سبیل اللہ واسطے, دودھ دی سبیل اللہ واسطے, حلوہ تے جلوہ تے کھیر تے پھرنی اللہ واسطے, الغرض سر جھکانا بھی اللہ واسطے, گج کے بولو سر کٹانا بھی اللہ واسطے. وَعْبُدُ اللَّهَ, عبادت اللہ پاک دی کرنی ہے, پکارنا اللہ پاک نو ہے, منگنا اللہ پاک کو ہے. جدوں بھی نام آئے زبان تے مشکل دے اندر اللہ پاک دا نام آئے, جڑا بندہ مشکل دے اندر اپنے اللہ نو پکار دے, اللہ پاک کو دیاں کنڈا نہیں لگن دندے. اول حمد خدا دے تائیں تے جو مالک ہر ہر دا, اس دا نام پکارن والا کسے میدان نہیں کرے دا.
اللہ اللہ میں قربان داما فرمایا وعبد اللہ عبادت اللہ پاک دی کرنی ہے اگے کیا کیا ہے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ پاک دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بگڑی بنانے والا بھی اللہ ایکھاں میکھاں مارن والا بھی اللہ تریاں ڈبون والا بھی اللہ ڈبیاں تارن والا بھی اللہ بیٹے تے بیٹیاں دین والا بھی اللہ عزت و ذلت دا مالک بھی اللہ لاجپال بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شیئن قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیم بذات الصدور بھی اللہ کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا شفامان دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا انساناں دا حیواناں دا درندیاں دا پرندیاں دا چرندیاں دا حجراں دا شجراں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ میں قربان جاواں فرمایا وعبد اللہ ولا تشرکوا بہ شیئا اللہ تو علاوہ کسی نو نہیں پکارنا کنو پکارنا ہے اللہ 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 گدا بن کے صدا کیتی جدوں میں سونے دے در تے گدا بن کے صدا کیتی جدوں میں سونے دے در تے گدا بن کے صدا کیتی جدوں میں سونے دے در تے میری آساں امیداں دے او دی رحمت برے کاسے میری آساں امیداں دے او دی رحمت برے کاسے خدا دانا میرے لفظ تے جدوں آیا تینج لگیا خدا دانا میری لب تے جدوں آیا تینج لگیا بہاراں آئی بہاراں چھا گئیاں نے میرے ہر پاسے بہاراں ہی بہاراں چھا گئیاں نے میرے ہر پاسے اللہ اللہ توجہ کرنا دراؤ میری گردساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامی والمساکین
اللہ کی زمین سے پہلے آسمان والے کا حق ہے، سب سے پہلا حق اللہ کا، سب سے پہلا حق اس کا جس نے ماں باپ بنائے، جس نے کائنات کو بنایا، جس نے آپ کے دل کو دھڑکن عطا کر دی، جس نے آنکھوں کو بصارت عطا کر دی، جس نے کانوں کو سماعت عطا کر دی، جس نے بلبل کو ترانہ عطا کر دیا، جس نے کوئل کو سریلی آواز عطا کر دی، جس نے سانپ کو زہریلا پھنکارا عطا کر دیا، جس نے ہاتھی کو طاقتور بنا دیا، جس نے شیر کو خون خاری کا طریقہ سکھا دیا، جس نے ہرن کے نتھنے میں کستوری کو پیدا کر دیا، جس نے خرگوش کو پھرتی عطا کر دی، جس نے پانی کے قطرے سے حضرت انسان کو بنا ڈالا، جس نے پانی کے اندر مچھلی کو سانس عطا کر دیا، جس نے انڈے کے اندر چوزے کو زندگانی دے دی، جس نے ماں کے بطن کے اندر حضرت انسان کو روزی پہنچا دی، سب سے پہلا حق اس کا ہے جس نے زمین کو بنایا، آسمان کو بنایا، مشرق و مغرب کو بنایا، شمال و جنوب کو بنایا، سب سے پہلا حق اس مالک کا ہے جس نے پوری کائنات کو بنایا ہے۔ اس واسطے اللہ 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 بٹ صاحب کہنے رہے تھے کو حمد ہو جانی چاہی دیئے، اللہ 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 سن لو حمد۔ واشانا رب رحمان دیاں، او واشانا رب رحمان دیاں، او کیویں ستی اسمان کھلارے نے، او کیویں جگمگ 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 کر دے تارے نے، او کیویں سورج دے لشکارے نے، او کیویں کرنا چن نوران دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار غور کر دے جانا۔ اے میں لیٹ پتہ کیوں آیا؟ اے نہ دیتا اسی مچھلی دا آرڈر تے کہیں دے سن تانوں بعد چو کھوانی ہے، میں کھائے پہلے کھانی ہے تے تقریر ہونی ہے، آپ بیٹھے رہے ہیں کھا کے آئے ہیں پھر ہیں اللہ تقریر تے اللہ دے فضل ہوندی ہے، پر پائی پیڑ جو مچھلی بھی تے ہے نا مانی۔ ایک کئی بندے پتہ کی کہندے نے کئیاں جلسیاں جائیے، کیوں جی بارسا کئیاں جلسیاں جائیے تو کہندے نے جی پہلے تقریر کر لو روٹی بعد کھائے جی، انہوں نے کہا یار بھوک بڑی لگی تے اگوں عجیب فلسفہ بیان ہوندا ہے، کہندے نے جی بھوکا بٹیرا بہتا لڑدا ہے۔ اسی چنگے پلے بندے اسی کہڑے بٹیرے ہیں، اسی تو بٹیرے کھان والے ہیں۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ سب تو پہلے آک اللہ پاک دا تواڈے بھی جو کوئی بندہ کہہ سکتا ہے لو جی عجیب گل ہے، موضوع تو ہم نے مولانا کو دیا تھا صلہ رحمی کا، یہ توحید بیان کرتے رہے پورے 15 منٹ۔ حضرات تیزی وقار میں کیوں نہ انج کراں، میرے مالک نہیں انج کیتا ہے، میرے خالق نہیں انج کیتا ہے۔ اللہ پاک نے صلہ رحمی دی پوری فہرست حقوق اندر سب تو پہلے اپنے حق دا ذکر فرمایا، اس وقت میں بھی پہلے اللہ پاک دے حق دا ذکر فرمایا۔ ہن آسمان تو زمین تے آ جائیے، ہن بندیاں دے حقوق شروع ہون لگے نے تے بندیاں دے حقوق اندر پہلا حق کیدا فرمایا وبالوالدین احسانا، فرمایا کائنات دے لوگو سب تو پہلا حق ماں باپ دا، سب تو پہلا حق تیرے ابو دا، سب تو پہلا حق تیری ماں دا۔ اپنے ماں باپ نال نیکی کریا کر، اپنے ماں باپ نال چنگا ورتیا کر، اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر، اپنے ماں باپ نو راضی کریا کر۔ ویکھیں کتے تیری امی ناراض نہ ہو جائے، ویکھیں کتے تیرا ابا ناراض نہ ہو جائے۔ اسی سجن راضی کر دے پھرنے ہاں، متر راضی کر دے
پھرنے ہاں، حالانکہ کتے کتاب سنت وچ نہیں لکھیا یار راضی کرو گے رب راضی ہوئے گا، متر راضی کرو گے رب راضی ہوئے گا، سجن راضی کرو گے رب راضی ہوئے گا، اپنے ووٹر تے سپورٹر راضی کرو گے رب راضی ہوئے گا، کتے نہیں لکھیا۔ البتہ حدیث پاک اندر لکھیا ہے رضا ربی فی رضا الوالد، فرش تے تیرے ماں باپ راضی ہو جان گے، عرش تے تیرا رب راضی ہو جائے گا۔ اس واسطے اپنے ماں باپ نو راضی کریا کر، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال نیکی احسان پتہ کی کہندے نے؟ اپنی زبان اندر اپنی بولی اندر احسان بھلا کنوں کیا جاندا ہے؟ تینوں پورے گجراں والے وچ کوئی نیڑے نہیں سی لگن دیندا، تینوں کوئی پیسے نہیں سی ادھارے دیندا، میں تیرے تے احسان کیتا، تینوں پیسے ادھارے دیتے، تینوں اپنے کول بٹھایا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اے گل سن بندیا، جدو تیری امی ایڈی بوڑی ہو جائے، جدو تیرا ابا ایڈا بوڑا ہو جائے، او دی بیماری دی وجہ تو دے کول کوئی نہ بوے، ادو تو بہ جایا کر۔ جدو تیری امی دی کھانگ تو سارے گھر تے جی الرجک ہو جایا کرن، ادو تو اپنی امی دے کول بیٹھیا کر۔ جدو گھر وچ انہاں نوں کوئی نہ پوچھے تو پوچھیا کر، جدو کوئی انہاں دا سہارا نہ بنے ادو تو انہاں دا سہارا بنیا کر۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال احسان کریا کر۔ اللہ اللہ نے قربان داواں اچھی نہ بولیا کر ماں باپ کے، ہر بندہ یہ بھی کہندا ہے مولانا والدین دا حق وے، انہاں دی عزت کرنی ہے، انہاں دا ادب کرنا ہے، کننا کو کرنا ہے، کس حد تک کرنا، ہر شاید کوئی نہ کوئی عادت ہوتی ہے نا، مسجد حال دی یاد دے، اوپرا برامدے دی حد دے، تے اوپرا کنابتاں کل مسجد دی یاد دے، ہر چیز دی کوئی نہ کوئی عادتیں ہیں نا۔ والدین دی عزت کرنی ہے، والدین دا ادب کرنا، حد کیے حد کیے، اللہ پاک نے جگہ تے حد پائیے، فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفْ، والدین دی ادب دی حد دے وے کہ ماں باپ نو اف بھی نہیں کہنا۔ اف دا مانا اپنی پنجابی زبان اندر کی باندا اوہو ابا جی یہ کر چڑھا، اوہو امی جی یہ کر چڑھا، فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفْ، ماں باپ نو اف بھی نہیں کہنا، سونا بولنا ہے۔ اے گل سن گجرا والے دیو نوجوانو، او پلوانو گجرا والے دیو گل سن لو، تواڈے دبکے بڑے اچھے اچھے نے، تواڈیاں باتاں بڑیاں اچھیاں اچھیاں نے۔ اے سن گجرا والے دیا پلوانا، تیری پھویں جڑی مرضی اچھی آواز ہے، ماں باپ نو دبکا نہ ماری، ماں باپ کی اچھی نہ بولی، او دی وجہ بھلا کیے بندے مردے نے گوڑیاں نال، ماں باپ مردے نے اولاد دے دانیاں نال، اے بندے مردے نے کارتوساں نال، تی اولاد نہ بولاداں، اور والدین مردے نے ماں باپ دے دانیاں نال۔ جدو تو اپنے ابو نو دبکا مار کے کہنا اور چپ کر، جدو ابے نو کہنا ابا چپ کر، یہ تیری زبان چو گل نہیں نکلی، یہ تیری زبان چو کارتوس نکلے آئے جڑا تیرے ابدے دے سینے وے چاڑ ٹیگ کر کے بج گیا ہے۔ جدو تو اپنی امی نو کہنا ہے امی چپ کرے کرے کھپانی کان کان کھا دی رکھنی، یہ تیری زبان چو گل نہیں نکلی، یہ تیری زبان چو گوڑی نکلی ہے جڑی تیری ماں دے سینے وے ٹی بی کر کے بج گئی ہے۔ اس واسطے ماں باپ کے کدی اچھا نہیں بولی دا، ماں باپ کے کدی انج نہیں بولی دا۔ اللہ اللہ نے قربان بلکہ نا قرآن پاک وچ لکھے ہے، اللہ دے ایک نبی ہے، اللہ دے ایک پیغمبر ہے، وہ اپنے ابا جی دے کو بولدا پیا، اپنے ابا جی نال گل کردا ہے کہ میں گل کر اسی بھی کرنے ہیں، ساڈا بھی انداز ہے۔ تے ویکھو ایک باپ دے نال پتر گل کردا ہے، کی کہندے نے فرماندے نے یا
ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کہتے فرماتے ہیں یا ابتی انی قد جانی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا مانا کیے ابو جی ابو جی ابو جی ہیں اب کڈا میٹھا جملہ ہے ابو جی ابو جی ابو جی ہن ابا بولے یا ابراہیم لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَأَهْجُرْنِي مَلِيًّا ابراہیم بعد آ جا جے تو اپنی انہاں گلاں تو بعد نہ آیا میں تینوں تھپڑ ماراں گا میں تینوں پتھر ماراں گا میں تینوں رجم کر دیاں گا میں تینوں ہاک کر دیاں گا ہن پھر بیٹا بولیا کہ اندر سلام علیک سلام علیک انج بولتے نا پتر سلام علیک سأستغفر لک ربی انہو کان بی حفیا اے میرے ابا جان تسی میں نو تھپڑ مارو گے میں تواڈا ہاتھ پھاڑ کے چوم لواں گا تسی مینوں پتھر مارو گے میں تواڈی پگڑی نو سلوٹ ماراں گا تسی مینوں گھروں کڈ دیو گے میں تانوں اپنی دعاواں وچوں اس وقت نہیں کڈاں گا جدوں تک میرا اللہ منع نہ کر دے وے حضرات ذی وقار جناب ابراہیم دے اس رویے نے کی مینوں تینوں دسیا ہے ماں باپ اگے اچھی نہیں بولی دا ماں باپ اچھی بولن پھر بھی نہیں بولی دا ماں باپ اگے سخت نہیں بولی دا ماں باپ سخت بولن پھر بھی نہیں بولی دا ماں باپ کو زیادہ سختی کرن پھر بھی ماں باپ کو سختی نہیں کرنی چاہی دی میں تے کا کرنا ہاں غصے وے چاہ کے کیا کرنا ہاں اس ہاتھ نو کٹ دینا چاہی دے جڑا ہاتھ ماں باپ کے اٹھ جائے اس ہاتھ نو کاڑے کتی اگے پا دینا چاہی دے جڑا ہاتھ ماں باپ کے اٹھ جائے اس ہاتھ نو ترہم دی پتڑی تھلے دے دینا چاہی دے جڑا ہاتھ ماں دے چہرے تے اٹھ جائے اللہ پاک نے ماں باپ دا رتبہ رکھیا ہے انہاں دوواں ہستیاں دے اگے نہ اکھ چکنا جائز ہے نہ انہاں دے سامنے ہاتھ چکنا جائز ہے ہاتھ نہ چک اپنے ماں باپ اگے ہاتھ تے بڑی دور دی گل ہے اکھ نہ چک ماں باپ اللہ اللہ میں قربان جاواں ماں باپ نے جنت دوویں کہو سبحان اللہ ماں باپ نے جنہ دے زندہ نے خدمت کر لو ماں باپ نے جنت دوویں ہی پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے مرم تو باپ دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرم تو باپ دعاواں کر لے اللہ رحمت دعاں تے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ اللہ کے بعد سب سے بڑا حق ماں باپ کا اور ماں باپ کے آگے کس کا ذرا توجہ اللہ توجہ کرنا غور کر دے تھکتا نہیں گئے ہو
جدو تھکو میں نے دسیا جے پھر تاڑے تھکن تو 1.5 گھنٹہ بعد تقریر ختم کر دینی ہے اللہ اللہ توجہ کرنا ہاں جی اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقت کہنے نہیں حجے تے مچھی دا اثر شروع ہویا ہے اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کرتے جانا دراؤ اگے کی فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین تو اگے کی دا حق ہے فرمایا وَبِذِلْ قُرْبَا پھر قریبی رشتہ داران دا حق ہے قریبی رشتہ داران دے اندر سب تو قریبی رشتہ بہنا دا سب تو قریبی رشتہ بہنا دا اپنیاں بہنا ننے کی کریا کر نبی پاک علیہ السلام کو پوچھا گیا اے محبوب پیغمبر والدین کے بعد میں کس کے ساتھ نیکی کیا کروں فرمایا اپنی بہنوں کے ساتھ نیکی کیا کر اپنیاں بہنوں دا خیال کریا کر اپنیاں بہنوں تے ظلم نہ کریا کر اپنیاں بہنوں تے تشدد نہ کریا کر اپنیاں بہنوں دا حق نہ کھایا کر زمین دے حصے نہ کھا جایا کر ایتھے کئی پرائد دینے او بہنوں دا حق ہی کھا جام طریقہ واردات بڑا پیارا ہے انہاں دا طریقہ واردات پتہ کی ہے ایڈا بڑا شاپر سیباں دا پر لیا 5-10 کلو سیباں دا بڑا شاپر پر لیا تے جناب تر پیا بڑا سارا پگڑا سر تے رکھ لیا تے چلا گیا بہن دے دروازے تے بہن دے گھر جا کے تے جناب نو وکھا کے شاپر رکھیا تے سر تو لا کے پگ تے بہناں دے پیر وچ رکھ کے کہندا پیر وچ رکھ کے کہندا نہیں میری بہناں آؤ گجرا والی دی فلاں مارکیٹ اندر جڑیاں 5 دکاناں تیرے نام دیاں نے ہے تیریاں ہی نے حق تیرا ہی ہے تیریاں ہی نے حق تیرا ہی ہے مینو دے دے ہے تیریاں ہی نے حق تیرا ہی ہے مینو دے دے اور جدو ہے او دیاں نے حق کو دائے تو کی لینا ہے تیرے بیچ تے ڈاکو بیچ کوئی فرق نہیں تیرے بیچ تے ڈاکو بیچ کوئی فرق نہیں ہاں ایک فرق ضرور ہے جڑا ڈاکو ہوندا ہے ایتھے پسٹل رکھ کے لٹ دائے تو پیراں چ پگ رکھ کے پیا لٹنا ہے تیرے بیچ تے ڈاکو بیچ کوئی فرق نہیں بلکہ کوئی اور فرق بھی ہے ڈاکو ایک کدی نہیں کہندا اے میرا حق ہے مینوں دے دے اے میرا حق ہے مینوں دے دے ڈاکو جدو مال کھوندا ہے کدو کہندا حق تیرا ہی ہے لیا مینوں دے دے تو تے قرار پیا کرنا حق تیرا ہی ہے بندیاں تیریاں ہی نے مینوں دے دے تو ڈاکو ہے تو پرا نہیں ہن بیچاری بہن کی کر دیے وہ بیچاری پریشان ہے ہاں کرے تے حق تو گئی نہ کرے تے پرا تو گئی تے جو نے بیچاری نے دل پکا کر کے کر دیتی نہ پھر اڈا منہ سوج پڑولا کر لیا تے سر تے پگڑ ماریا تے بھج گیا چلا گیا جا کے اپنے پترہ نو کہندا ہے آ تہاڈی پھپھی دوبارہ میرے گھر نہ وڑے میں اج تو بعد قسم پیا پانا وا اے اج تو بعد میرے گھر نہ وڑے تے جے کتے میری زندگی چ مر گئی تے میں دا منہ نہیں ویکھنا تے جے میں دی زندگی وچ مر جاواں تینوں میرا منہ نہ ویکھن دے آ جے اوے بڑیا چودھریا میں نے ایک گل تے دسنا اے بہناں بھراواں دے رشتے ایڈے کچے نہیں اللہ پاک نے بنائے جڑے جناب زمین دے ٹکڑیاں تو ٹوٹ جان اے بہناں بھراواں دے رشتے اللہ پاک نے ایڈے کمزور نہیں بنائے کہ نکیاں نکیاں گلاں تے رشتے ٹوٹ جان اے بڑے پکے رشتے نے اے بڑے مضبوط رشتے نے ٹوٹیاں نہیں کر دے اللہ اللہ نے قربان دا جڑا کلا کلا بھرا ہوندا ہے نا او تے کوئی وکھرا انسان بن کھلوندا ہے میں کلا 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 کر کے ساریاں بہناں دا حق کھا جاندا ہے ساریاں بہناں دے حق تے قبضہ کر جاندا ہے اے دعا کرو جے کلا ہووے تے جناب جابر ورگا ہووے جے کلا ہووے تے جناب جابر ورگا ہووے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ تو واپسی تے نبی پاک علیہ السلام نڑام دے پہنے آپ دا جڑا اونٹے نا وہ تھک گیا ٹردا کوئی نہیں آپ نو جناب ہانک دے پہنے نہیں ٹردا پیا کھوڑوں دی نبی پاک علیہ السلام دا گزرویا آقا فرمام دے جابر خیر ہووے وجہ کی یہ سونیاں میرا اونٹ بڑا تھک گیا تردہ نہیں تے میرے
आका फरमाते ने लिया हादरा दी लगाम मैनू पकड़ा मेरे पैगंबर ने मुहार पकड़ के थोड़ा जानू खिंचिया दबाया आपा फरमाते ने ले हुण चेक करना हजरत जाबर फरमाते ने मैं उत्ते बैठा इंज लगदा है जिवें जनाब पहले वाला ऊंट रहा ही नहीं बड़ा तेज दौड़दा है मैनू फड़ के रोकना वा ते रुकदा नहीं नसदा है ते मैं दिल विच सोचिया हुण ते बड़ा दौड़न लग पिया है क्यों ना मैं सब तो पहले मदीने चला जावां मैं नबी पाक को इजाजत मंगी मैं क्या सोने मैनू इजाजत दे दियो ना मैं तुहाडे सारे तो पहले मदीने जाना चाहना आप फरमाते ने वजह की है सोनिया मैं ब्याह करवाया नवी नवी मेरी शादी हुई है ते मैं तां पहले जाना चाहना वा मेरे आका फरमाते ने शादी कर लियो जी महबूबा शादी कर लीए पर मैं किसी कुवारी लड़की नाल कीती हो या किसी बेवा औरत नाल कीती है सोनिया मैं बेवा औरत नाल निकाह कीता है नबी पाक फरमाते ने जाबर तू किसी कुवारी लड़की नाल शादी कर लेंदा तू भी जवान है अर्ज करदे ने सोनिया मेरियां जवान भैणां ने घर दे अंदर अब्बा जी ते फौत हो गए ने गज़वा दम ते मेरियां भैणां दी तरबियत मेरे जिम्मे है जे मैं किसी कुवारी लड़की नाल निकाह करदा ते ओ मेरियां भैणां दी हम उमर हुंदी आपस विच लड़दियां रहिंदियां झगड़दियां रहिंदियां ते मेरियां भैणां दी तरबियत ना हो सकदी ते मैं इस वास्ते एक बेवा औरत नाल निकाह कीता है ओ मेरियां भैणां दी तरबियत करेगी मेरियां भैणां दा ख्याल करेगी ओ भरा होवे ते जाबर वर्गा वीर होवे ते जाबर वर्गा नी मेरियो भैणो अल्लाह पाक कोलो वीर मंगिया करो ते जाबर वर्गा वीर मंगिया करो जिन्ने भैणां दी खातर अपनी जिंदगी दे जज्बात दियां कुर्बानियां दित्तियां ने जिन्ने अपनी जिंदगी दी जवानी दियां लज़्ज़तां दियां कुर्बानियां दे छड्डियां ने सिर्फ अपनी भैणां दी खातर ते नबी पाक ने फरमाया जाबर ऊंट बेचना ही जी सोने ऊंट बेचना है पर मैं इन्ने पैसियां विच तेरा ऊंट मैं खरीद लेना वा महबूबा मैनू मंजूर है पर एक मेहरबानी करो ना मदीने तक मैनू इस ऊंट ते जा लैण दियो मदीने जाके मैं तुहाडे कब्जे विच दे दियांगा पर मैं ठीक है जे तू मदीने जाके ऊंट देवेगा असीं तैनूं पैसे भी मदीने जाके दे देंगे महबूबा मैनू मंजूर है फरमाते ने मैं घर पहुंचिया अगला दिन होया मैं नबी पाक दी खिदमत अंदर हाज़र होया नबी पाक मस्जिद नबी विचों निकलदे पए ने मैं सामने आया आका फरमाते ने जाबर अंदर जाके 2 रकत नमाज पढ़ के आ फरमाते ने मैं 2 रकत नमाज पढ़ के बाहर आया नबी पाक ने हजरत बिलाल नू आख्या बिलाल पैसे लिया के दियो ना हजरत बिलाल गए दिरमो दिनार इंज करके एक थैली विच पा के लै करके आए नबी पाक ने इंज करके मैनू पकड़ा दिते लै फड़ जाबर अपने पैसे फरमाते ने मैं लैके टुरिया जा रहा हाँ हजे थोड़ा जा सफर किया है बगरों हजरत बिलाल ने आवाज दी जाबर इधर आओ ना नबी पाक तुहानू बुलांदे पए ने फरमाते ने मैं दिल विच सोचिया सौदा किते वापस ना हो जाए पता नहीं नबी पाक ने क्यों बुलाया है जो मैं वापस आया ना ते नबी पाक फरमाते ने जाबर पैसे भी ले जा सवारी भी ले जा पैसे भी ले जा सवारी भी ले जा जाबर तू अपनियां भैणां दा भला करना है असी तेरा भला करने जाबर तू अपनियां भैणां दा ख्याल करना है असी तेरा ख्याल करने वीर जी इंज करके अपनियां भैणां दा ख्याल करया कर इंज करके अपनियां भैणां दा भला करया कर फरमाया वाबी जिल कुर्बा वाबी जिल कुर्बा अपनियां भैणां नाल नेकी करया करो अल्लाह अल्लाह ने कुर्बान जावा डॉक्टर फजल इलाही हाफिज़हुल्लाह तआला ने एक किताब लिखी है वो अंदर वाक़या ने दर्ज फरमाया नबी पाक जदों हवादन दे मार के तो वापस आए ना ते रस्ते दे अंदर एक जगह ते रुके ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा नू एक औरत मिली वो कहंदी है जिन्नी छेती हो सकता ना मैनू मुहम्मद नू मिलाओ सल्लल्लाहु अलैहि वसल्लम साहबा कहते ने बीबी साडे नाल गल कर जेड़ी तू करनी कहते नहीं नहीं मैनू मुहम्मद नू मिलाओ सल्लल्लाहु अलैहि वसल्लम साहबा कहते ने असीं इंज कहिए अगों सीधा सीधा ही आखे मैनू मुहम्मद नू मिलाओ मैनू मुहम्मद नू मिलाओ मैनू मुहम्मद नू मिलाओ करोड़ों बार दरूद व सलाम आके असी नबी पाक अलैहिस्सलाम दी खिदमत अंदर गए या रसूल अल्लाह आ बीबी है ते बार बार तुहाडा ही ना ते सीधा ही ना लई जांदी है जिवें बड़ी कोई बेतकल्लफी है तुहाडे नाल ते कहदी है मैं तुहाडे नूं ही मिलना फरमाया चलो कोई गल नहीं मिला दिओ
پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئی تے انج نبی پاک دے چہرے وال ویکھ کے تے ٹائی مار کے رو پئی اکھاں چوں آنسو آ تے نبی پاک علیہ السلام فرماتے نے بی بی روندی کاتوں پئیں تیرے تے کسے نے کو ظلم کیتا ہے اسی ظلم دا بدلہ دعواں کے گل کرو نا نا محبوبہ میں روندی ضرور پئیاں لیکن میں غم دی وجہ تو نہیں روندی پئی سونیا میں خوشی دی وجہ تو روندی پئیاں اے جڑیاں میریاں اکھاں دے وچوں آنسو نکل دے نے غم دے نہیں اے خوشی دی آنسو نے میرے آقا فرماندے نے کادی خوشی کہندی ہے تسی تے مینوں پہچانیا نہیں میں بھلا کون ہاں میں تہاڈی بہن شیما ہاں میں تہاڈی بہن شیما ہاں میں تانوں اپنیاں تلیاں تے چکیا کر دی ساں میں تانوں چک کے دعا کریا کر دی ساں یا ربی اب کلنا محمدا یا ربی اب کلنا محمدا میں تہاڈے واسطے دعاواں کر دی رہیاں تانوں چک کے کھڈاں دی رہیاں تانوں چک کے لوریاں تے چولے دیندی رہیاں ہن تسی بڑے ہو گئے ہو نا تانوں پتہ نہیں میرا میں تہاڈی بہن شیما ہاں میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ گئے میرے پیغمبر قریب آئے آپ نے کر کے اپنے کندھے تو اپنی چادر نو اتاریا او چادر جنوں اللہ پاک فرماتے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا میں قربان جاواں ہیلپر چنگا بیٹھا ہوئے تے بڑے فائدے ہوندے نے توجہ کرنا حضرات دی وقار غور کرنا ایو چدریں میرے نبی دی جنوں اللہ نے مزمل آکھیا ہے میں کائنات دے تخت قربان کر دیواں میں کائنات دیاں ساریاں پی ایم دیاں کرسیاں قربان کر دیواں میں کائنات دے سارے صدراں دیاں کرسیاں قربان کر دیواں تے آقا نہیں ہوندا میرے نبی نے نیچے بچھائی فرمایا بیٹھ جا میری یہ پہنا بے جا میری یہ پہنا اوہ گل سنو سخت دل پراؤ گل سنو میرے پیغمبر نے اپنی کملی تے اپنی پہن نو بٹھا کے دسی آئے جے پہن آ جائے نا تے متھے تے واٹ نہیں پائی دا جے پہن آ جائے نا تے پھر جناب منہ پیڑا نہیں کری دا کئی پرا سمجھ دینے اے پہن میرے دبے تے آئیے روٹیاں کھان آئیے اوہ کمڑیاں نہیں روٹیاں تو اپنے گھر وچ بھی کھان دیئے اے پہنا جدو پراواں دے بوبیاں تیاں دیاں نے اے بچپن دیو دن تے یاداں زندہ کرنا دیاں نے جدو سارے پہن بڑا رل کے تسی کھیڈیا کر دے سو جدو نکے نکے تسی ایک دوسرے نال پیار کریا کر دے سو اے بچپن دیاں یاداں تازہ کرنا دیاں نے انہاں نوں آ کے ویکھ کے متھے تے وٹ نہ پایا کر میرے پیغمبر نے بٹھایا اپنی بہناں نوں پر میں گل کرو میری یہ بہنا میرے پیغمبر نے تو طائف دیتے طائف دے کے میرے پیغمبر نے الوداع کیتا میں گل سن 14ویں صدی دیا سخت دل پراوا اللہ دے محبوب پیغمبر نے اپنی بہنوں تحفے طائف دے کے الوداع کر کے دسیا ہے بہنا کونوں لیا نہیں بہنا نو دے چھڈی دائے بہناں نو دیدہ ہے کچھ نہ کچھ سر تے پیار دیتا جاندیاں کو پہن دی خدمت کرتی کوئی کپڑے لیتے کوئی پیسے دے دیتے اتھے تو کھوئی جانا ہے میں کلا ہیں کہ ڈاکو ہیں کلا ہیں کہ چور ہیں کلا
ہے کہ غاصب ہے کلا ہے کہ ظالم ہے تو حق ہی کھوئی جانا بھینا دا دعا کرو اللہ پاک انج دے بھراواں نو ہدایت عطا فرمائے اللہ اللہ میں قربان داواں فرمایا وابی ذل قربا قریبی رشتہ داراں دے اندر سب تو پہلا حق بھیناں دا تے بھیناں تو بعد حق کناں دا بھیناں تو حق بعد پراواں دا تیرے پراواں دا اپنے پراواں نال بھی چنگا کریا کر اپنے پراواں نال بھی نیکیاں کریا کر اپنے لوکی کھادی جاندے نے لوکی لٹی جاندے نے لوکی تینوں چونا لائی جاندے نے لوکی تیریاں دولت نو اڑائی جاندے نے تے بھرا نو وکھاندا نہیں بھرا نو نیڑے لگن دیندا نہیں بھرا نو کوئی آنا دیندا نہیں ظالما انج کریا کر اپنے بھرا نال پیار کریا کر جے تیرا بھرا غریب ہے دس دے وچ اودا کی گناہ ہے جے تیرا بھرا ماڑا ہے دس دے وچ اودا کی گناہ ہے اے تے رب دیاں ونڈاں غریب بنائے تے مردیاں والا امیر بنائے تے مردیاں والا جنوں چاہے دولتاں بہتیاں دے دے وے تے جنوں چاہے تھوڑیاں دے دے وے ہاتھ لائیاں میلے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے ای مارے ہوئے نصیباں دے تے کئی بہت ہی کرما والے نے کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں والے نے کتے لسی پیننو ملتی نہیں ایاں کتے بھی دودھی پاڑے نے کتے اگلے ڈنگ لئی جڑتی نہیں تے کئی دم دے پھر دے چھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے ہے ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے واتی دل قربا اپنے بھراواں دا خیال کریا کر کئی سالاں تو بھرا لڑے نے قاری صاحب نو پتہ لگا ہے آج دو بھرا لڑے نے چلو صلح کرا لو آج چودھری صاحب آج تواڈے ال میری دعوت ہے دوجے بھرا نو دعوت اب چودھری صاحب تواڈی میرے ال دعوت ہے دل وچ خیال ہے چلو لڑائی ہونے صلح کرا او بھی آ گیا او بھی آ اونوں نہیں سی پتہ بھی اونے آنا ہے اینوں نہیں سی پتہ اینے آنا ہے دوویں جدوں ٹیبل تے اکٹھے ہوئے نا تے منہ سج گئے تے جناب منہ دا برا حال ہو گیا تے جناب منہ تے 32 36 35 38 39 40 50 وج گئے تے او جناب اوکھیاں سوکھیاں ہو کے قاری صاحب نے آکھا یار تانوں کٹھیاں کیتا ہے چلو رل کے چلو صلح کر لو صلح اتے جپی با او ایک نوں منہ کر کے کئی منہ کر کے اوکھی جو کے جپی بھائی جویں بو نہیں ہوندی ایک دوسرے کولوں ایک چلا گیا ایک بھرا چلا گیا تے دوجا باج کہندا اے قاری صاحب تسی کی کیتا اے تسی کیڑا گناہ کر چھڈیا تسی اے تے تسی سو تے میں معاف کر دیتا جے تہاڈی جگہ ہور کوئی ہوندا تے میں گل پے جانا سی تانوں کنے آکھیا سانوں بھراواں نوں اکٹھیاں کرو تانوں کدی لوڑ پئی تانوں کو پتہ نہ تانوں پتہ کسے گل دا نہ لینی ساڈے فیملی رولے نے تانوں کی پتہ میرے بھرا نے میرے نال کی کیتا چل دس تے صحیح بھی کی کیتا تانوں کی پتہ کی دس تے صحیح کی کیتا او تیرے بھرا نے تیرے نال کیا ایڈا برا کیتا جڈا برا جناب یوسف نال جناب یوسف دے بھراواں کر چھڈیا ہے ایڈا برا تے نہیں کیتا جڈا برا جناب یوسف نال جناب یوسف دے بھراواں کیتا ہے ابا جی پیار بڑا کردن یوسف کتھے آ یوسف میں تیرا متھا چوما آ یوسف میں تیرا پیار کراں یوسف گھر وچ پوندی ہے یوسف ہوندی ہے سارے بھرا تنگ آ گئے تے تنگ آ کے حسد کرن لگ پے کہندے نے ابا جی یوسف کردے رہندے نے رولا مکانا پینا ہے انہاں بیٹھ کے طریقہ بنایا کہندے نے قتلو یوسف یا یوسف نو قتل کر دو یا کسے کنویں دے اندر سٹ دیو ساری ترتیب بنا کے ابا جی دے کول آ گئے آ کہندے نے ابا جی آ جڑا ساڈا بھرا یوسف ہے نا اے سانو بڑا چنگا لگدا بڑا پیارا لگدا ہے تے تواڈے کول ہی بیٹھا رہندا ہے اینو ساڈے نال کلاؤ نا صبح سی شکار تے جانا ہے نالے شکار کرے گا کھیڈے گا موج کرے گا ابا جی نو مطمئن کیتا مطمئن کر کے اگلے دن بھرا نو چک لیا ایں جناب ایک چکدا ہے ایک نا میرے بڑا وہ چکدا وہ چکدا وہ پھڑدا چمدا چڑھدا میرے بڑا تیجا پھڑ لیندا انج پیار پہ کردے نے جویں یوسف تو بغیر انہاں دا دن نہیں ٹپدا یوسف تو بغیر جنہاں دا جی نہیں لگدا یہ جنہاں وچ رولا ہوے نا وہ بڑی محبت کردے نے کہندے نا جیڑے ہاتھ بندے دا گلا دبان دا
سوچتے ہون یکدم پیر دبان لگ جان تے سمجھ لو دال چ کچھ کالا ہے ہیں میں بڑا جی میں تے یوسف تے سورا پرا ہوئے اب پرا ہو تیرا نہیں بھرا میرا بھرا وہ کھوے وہ کہے نہیں نہیں تیرا نہیں میرا بھرا کوئی گداڑیاں تے باوے کو سینے نہ لاوے کو متھا چمے تے ابا جی یعقوب کے خوش ہون ماشاءاللہ بھائی میرے پتر کیویں آپس پیار محبت ہے جناب چمدیاں پیار کردیاں ابا جی کو لے گئے ابا جی دوروں ویچدے پینے ویچدیاں نالے آگانا کہ جاندے نال پیچھے ویچدے نے تے جدوں ابا جی دیاں نظراں تو جڑو ہو گئے جنے گداڑیاں تے چک کے بات نو چک کے ریٹ دی ٹیلے تے ماریا ٹھا ایک کدروں تھپڑ ماردا ہے کدروں ماردا ہے کدروں گل کردا ہے کدروں کردا ہے کدی تینوں چند سورج سجدے پہ کردے نو تو بڑا ناڈے خاں بنیا پھرنا ہے ابا جی نو ہر وقت تیرا نا اج تو بعد ابا تیرا نا نہیں لے گا لے گئے جنگل دے اندر دل جا کے جناب پیغمبر یوسف دا کرتا اتاریا تے چھڑ دیتا کھو دے اندر حضرت یوسف پیغمبر کر کے کھو دی منڈے نو ہاتھ پایا انہاں پتھر لے کر کی آپ دیاں انگلیاں تے مارے انگلیاں دے پورے زخمی ہو گئے تے جناب یوسف دا تے چھٹیاں چلے گئے کھو دے اندر حضرت زی وقار پراواں نے باپ دی گود وچوں کڈیا جناب دے یوسف نو باپ دی گود وچوں نکلے تے کنویں وچ چلے گئے کنویں وچوں نکلے تے مصر دی جیل وچوں نکلے تے مصر دے پرائم منسٹر بن گئے اللہ پاک نے تخت مصر عطا کر دیتا اج کئیاں بریاں تو بعد حسد کرن والے پڑا سرن والے پڑا انج کر کے سامنے آ گئے نے ہتھاں وچ بورے پھڑے ہوئے نے حسد کرن والیاں دا حال انج دا ہی ہوندا ہے اے بیچارے بوریاں جو گئی رہ جاندے نے اے بیچارے سڑن جو گئی رہ جاندے نے انج کر کے ہتھاں وچ پھڑے ہوئے نے بورے حضرت یوسف پیغمبر نے پہچان لیا میرے پرا نے تے دسیاں نہ کہ میں تہاڈا پرا یوسف ہاں پر میں لگدا تہاڈا ہور وی کہ پرا بنیامین نہ کہ جی بالکل اگے آتے دوبارہ نو لے کر کے پھر بنیامین نو لے کے آئے ایک چوری دا سلسلہ بنا بنیامین کو رکھیا پھر کلاب دیتا پھر جائے تے جناب یوسف علیہ السلام کڑا کے کہندے نے اے عزیز مصر ساڈیاں حالتاں بڑیاں مندیاں ہو گئیاں نے ابا جی بڑے پریشان نے ابا جی بڑے غم زدہ نے تے ہن ساڈی حالت تے بن گئی ہے کہ ساڈے کول تے جناب کھان نو کوئی شے کوئی نہیں اللہ اللہ وقالو یا ایھا العزیز مسنا الضر واجئنا ببذات مزجات فاوفِ لنا القیل وتصدق علینا صدقہ چکر مہربانیاں چکر وہی کرم نوازیاں چکر جدو جناب یوسف نے اپنے پراواں دیاں حالتاں مدیاں بیکھیاں تے آپ نے کی فرمایا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه کچھ یاد کرو نا کچھ اپنیاں میمریاں تے زور دیو نا یوسف دے پرا نال کی کچھ کر دے رہ جے جدو جناب تے یوسف دیو پرانی کہانی یکدم کنا وچ پئی تے پیراں تھنوں زمین نکل گئی اس گل دا تے کسے نو اج تک سراغ نہیں سی لگن دتا عزیز مصر نو کیویں پتہ لگ گیا ہے ایک دوسرے نو کونیاں مارتے نے ایک کیویں گل دا پتہ لگ گیا ہے پھر ایک بڑا جرأت کر کے زبان چ بولدا تے کی کہندا قالو انک لانت یوسف قالو انک لانت یوسف مینوں انج لگدا ہے کہ میں تو ہی یوسف ہے فرمایا ہاں میں یوسف ہاں جدو جناب یوسف نے آکھیا میں یوسف ہاں آئے میرا پرا بنیامین نے تے شانیاں دا گوشت تھر تھر کر کے کمبن لگ پیا مارے گئے او یوسف جی دے منہ تے تھپڑ مار دے رہے ہاں او یوسف جی نو چک کے کھوہ وچ سٹیا ہے اج عزیز مصر بن کے بیٹھا ہے اج معافیاں نہیں دے گا اج سانو مروا دے گا اج ساڈیاں گردناں توڑا تلوا دے گا اسی تین جی کرنے ہاں اسی تے مڑ جے تاں ہو جائیے تے کہنے ہاں سب تو پہلا بدلہ رشتہ داراں کول لینا ہے گڈی لئیے تے کہنے ہاں سب تو پہلے رشتہ داراں نو وکھانی ہے نویں گن لئیے تے کہنے ہاں سب تو پہلے رشتہ داراں ول منہ کر کے چلانی ہے اج تے ٹک ٹاک نے پھڑ کے بیڑا گھر کر کے رکھ دیتا ہے صلہ رحمی کے بارے میں جتنے
اتنی کنفیوژن یہ ڈالی ہوئی ہے ٹک ٹاک والوں نے، رشتہ داروں ہی کر دیو، رشتہ داروں سڑی جاؤ، رشتہ داروں سڑی جاؤ۔ اور نہیں نہیں سونیاں، رشتہ داریاں محبت دے پیار دا نام ہے، بھئی مندہ بھی کرے تے چنگا کریدا ہے۔ جدو پراوانوں کمب دیاں ویکھیا حضرت یوسف فرماتے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم۔ اے میرے پراؤ گھبراؤ نہ، پریشان ہو نا، لا تسریب علیکم اليوم، میں تنو معاف کر دیتا ہے، اتو نہیں کیتا وچوں کیتا ہے۔ جب آج کل دے پرا اتو تو معاف کرتے نے، وچوں وچوں دب کے رسا کڑتے نے، اتو تو معاف کرتے نے، وچوں وچوں رج کے حسد کرتے نے، اتو تو معاف کرتے نے، وچوں وچوں رج کے دشمنیاں کرتے نے۔ پر میں نا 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 نا، میں تنو اتو بھی معاف کیتا ہے تے وچوں بھی معاف کیتا ہے۔ اتو معاف کرم دی دلیل کیے تے وچوں معاف کرم دی دلیل کیے، اتو معاف کرم دی دلیل بے کے فرمایا لا تسریب علیکم اليوم، تے وچوں معاف کرم دی دلیل بے کہ یغفر اللہ لکم۔ میں تو اڈلی دعا کراں گا، میں اللہ تے حضور چوڑیاں چکاں گا۔ وہ چنگے وہ ہاتھ کڈے مبارک نے جڑے ہاتھ اپنے پرا دی دعا لئی اٹھ جاندے نے، وہ ہاتھ کڈے مبارک نے جڑے ہاتھ چک دے نے تے چک کے پرا دی خیر منگ دے نے، وہ ہاتھ کڈے مقدرہ والے نے جڑے ہاتھ پرا دی خیر خائی واسے اٹھ جان، وہ ہاتھ کڈے عظیم نے جڑے ہاتھ اپنے پرا دی بہتری منگیا کرن۔ اینا ہاتھاں نو چنگا بناؤ نا، اے ہاتھ اپنے پراواں دی بہتری لئی اٹھایا کرو نا، اے ہاتھ اپنے پراواں دی ترقی لئی اٹھایا کرو نا، اے حق اپنے برادری تے رشتہ داراں دی بہتری اٹھایا کرو نا۔ فرمایا یغفر اللہ لکم، میرے پراؤ چاہو میں تانوں اللہ باپ تے معاف کر دیتا ہے تے میں تہاڈے لئی دعا بھی کریا کراں گا، اللہ تھی میرے پراواں دا کوئی معاوضہ نہ کرے۔ اللہ اللہ اللہ، ویر ویراں دے دردی ہوندے، ویر ویراں دیاں باواں، ویر ویراں دے دردی ہوندے، ویر ویراں دیاں باواں، بات سیراں دے تاج محمد، ماما ٹھنڈیاں چھاواں۔ اللہ اللہ نے قربان داواں، نیکی کریا کر، فائدہ کریا کر پراواں دا، انج فائدہ کریا کر جویں جناب موسیٰ نے اپنے پرا دا فائدہ کیتا ہے، جویں حضرت موسیٰ نے اپنے پرا دا، پتہ کیویں کیتا؟ آخری گل، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے کوئی طور تے بلایا، کوئی طور تے پہنچے نا، اللہ پاک نے کوئی حضرت موسیٰ پیغمبر نو طور تے بلایا تے اللہ پاک نے نبوت دے دیتی۔ جدو نبوت مل گئی، جدو نبوت مل گئی، نبوت ملن تو بعد حضرت موسیٰ پیغمبر آچو کے دعا کر دینے اللہ پاک دی بارگاہ دے اندر، اللہ نے اس دعا نو قرآن بنایا، فرماتے نے قال رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون۔ ہاں کاش تو ترجمہ ہوندہ ہے نا، ہارون ہارون اخشدد بی ادری واشرک فی امری کئی نسبیاں کا کثیرہ۔ اللہ اللہ میں قربان داواں، سادہ سادہ ترجمہ ہنج کر لو، اے میرے اللہ تو میں نو موسیٰ نو نبوت دیتی ہے، اللہ میرے پرا ہارون بھی نبوت دے دے، اللہ میرے پرا ہارون بھی نبی بنا دے۔ ایتھے پرا پراواں نو قتل پہ کر دینے، ایتھے پرا پراواں دے پرچے پہ کروان دینے، ایتھے پرا پراواں نامندہ پہ کر دینے، ایتھے پرا پراواں دے بچے پہ اغوا کر دینے۔ اوتھے پرا کی کہندہ اللہ میں نو نبوت دیتی ہے، میرے بھی نو بھی نبوت دے دے۔ اللہ فرماتے نے گل سن میرا نبی موسیٰ، ہم اپنی مرضی کرتے جسے چاہیں نبی بنائیں، یہ ہماری مرضی ہے، لیکن آج تیرے منگن دامداد ڈا چنگا لگا ہے، آج پرا دی خیر خائی کرنے ڈا چنگا لگا ہے، جا میں تینوں بھی نبوت دا تاج دیتا، میں تیرے پران بھی نبوت دا تاج دیتا۔ اور گجرا والے دے باسیو پرا انگلنڈ چوابے تے اپنے پرا لئی آئی فون لے کر کی آندہ ہے، قربان جاواں موسیٰ پیغمبر تو جڑا دوہے تور تو آیا ہے، اپنے
بھرا لئی نبوت دا تاج لے کے آیا ہے لے پھڑ میرا بھرا میں تیرے لئی تحفہ لے کے آیا ہاں لے پھڑ میرا ویر میں ہدیہ لے کے آیا ہاں لے پھڑ دے تیرے لئی نبوت دا تاج لے کے آیا ہاں انج بھلا کریا کر اپنے بھراواں دا انج نیکیاں کریا کر اپنے بھراواں دے نال میری اور تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ آتینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں کہہ دے سبحان اللہ سارے پاکستان دے پاوے کھا کے گجران والے لوگ سبحان اللہ نہیں جے کہنے ہیں آتینو شان سناواں شاناں پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیگے عقیدہ ساڈا سچائے ساریاں امامہ چوں امام ساڈا اچائے او دے قدماں بچ رل جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں ایک شعر لکھا ہے شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا رشتوں میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم راہ میں کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم ہن بس جو اور سننے نے تے پھر مچھی اور کھواوا نام بس آخری ہے نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر تکبیر نعرہ تکبیر شان محمد الرسول اللہ نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل میں جلوے لپک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین مدنی رنگ میں رنگ جائیں جب افکار تو کھلتے ہیں غلاموں پہ وہ اسرار کرتے ہیں وہ توصیف سنائیں شاہ ابرار میں خر لحظہ کو ہر بار مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار
سنگلوں خوشبو بے سوئے محمد وسیع زلف نگی جس کے مقابل یہ بنقشہ یہ سیوتی یہ چمیلی یہ گل لالا چمبا کا نکھار مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار ان کے قدموں کی چمک ان کے قدموں کی چمک ان کے قدموں کی چمک چاند ستاروں میں نظر آئے جدھر سے وہ گزر جائے وہ ہیرا چمک جائے دمک جائے مہک جائے بنے رونق گلزار مدنی رنگ میں رنگ جاؤں میرے یار محفل حسن قرات ہو رہی ہے 26 دسمبر بروز جمعۃ المبارک بعد نماز عشاء ہونی ہے مولانا یوسف پسروری صاحب مولانا اشرف شہزاد صاحب مولانا قاری عبدالسلام عزیزی صاحب نعمان جعفر صاحب جی اور مولانا عدنان شفیق صاحب کتھے جامعہ مسجد غفاریہ اہل حدیث ملا رحمان پورا دی اندر انشاءاللہ ایک اور درس قرآن دا اشتہار آ گیا جے ایدے تے لکھیا 26 دسمبر بروز جمعہ بعد نماز مغرب جامعہ مسجد سعد بن معاذ دے اندر پروگرام ہو رہا ہے جے دے اندر حضرت مولانا عمر صدیق صاحب خطاب فرمان گے انشاءاللہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا اللہ یا رحمان یا حنان یا منان یا ذا الجلال والاکرام اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کو تائیوں سے درگزر فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ہم سب کی صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ اس مجلس میں کو پریشان آیا پریشانیاں دور کر دے اللہ کو دکھی دل لے کر آیا دکھ دور فرما دے اللہ کو میری بہن بے اولاد آئی نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ کو میری بہن گھریلو معاملات کی وجہ سے پریشان آئی اللہ پریشانیاں دور فرما یا اللہ اس مسجد کو اس کے خطیب کو امام کو معامنین کو منتظمین کو بانیان کو ہمارے میزبان کو اللہ سب کو برکت عطا فرما جو سنا عمل کی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ